ګرانو کتونکو د دې وړو د سترګو مقابله د ادب او حدیث چل کوي ګوره خاماتا دا ټول اړه اوس په نمبر نه باندې شي اول نمبر د رومي ساده رومي سا سترګو چلو چلو السلام علیکم یہ میری بیٹی ہے اور یہ آپ سب کچھ چیلنج دیتی ہیں کیونکہ یہ آنکھیں بند نہیں کرنے کی دیکھتی ہے کہ کتنا ٹائم یہ اپنی آنکھوں کو اس طرح تو وہ دو پیری بندی کرے دسنگ اس طرح کی جو ہوا تو بندے تسیمہ خاند ہوئی مکو ہوا بند ہوگا نا السلام علیکم یہ میری بیٹی ہے اور یہ آنکھیں بند نہیں کرتی دیکھتی ہے کہ کتنے ٹائم یہ اپنی آنکھوں کو اس طرح سٹل رکھتی ہے مکو گورا بھی دستان تکڑ دو اتول نسیوا ٹیم دی کا کرے پتی دستر کی نہ بندے دستر کی جلی بالکل پیریاں نو جننی ہو دا دادا چپچا دادا میری زندگی پٹی کڑا سے دے دا نہیں میری دادا بہت سارے کر رہی ہوں دستر کی نہ بندے دا اڑی تکڑا دا دستر کی دالک کلی دے چیلنج ورکڑے دے وجہ سے نستر کی نہ بندو اکرے بند دی کو خود دے واسطے شروع مکو تے کنا مکو مکو تے مکو ابھی اکرے پٹی دیکھڑے پٹی دیکھڑے ورن وستو لے چیلنج ورکڑے دے وجس تر کینہ بندو ورن کہانی چپ سے بدی دی کما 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 کو گتے دا کنے دا کپ کینہ دے مگو دی 17 ورن وگ ٹوکا 19 20 21 22 مگو چپ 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 نرے نرے کے خو خیر دے پٹائی اے نو نمبر دے بالکل جدے کرنے بالکل چپ شستر کے مقابلے کا کلر شا اڑے اڑے رکھتا تھا